اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمام محفل نو ساڈی طرفو سب نو السلام علیکم پیر فقیر تحفہ یاری مدد اللہ دی ذات تے خوشیاں دے موقع نو اپنی منزل تے مقصود تے پہنچائے ہر ایک ماں باپ نو اپنی اپنی اولاد دیاں خوشیاں ویکھنیاں نصیب کرے آغاز کردے ہیں تاجدار مدینہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم آقا دو جہاں دے والی دی نعت اس ویلے دی کہ جدوں عرش کا تاجدار مدینہ عرش مولا تے گئے تے شاعر نے لکھیا پڑھ کے بسم اللہ کراں صفت اس دی جڑا مالک کل سنسار دا اے پتھراں دے وچ روزی دیندا پیا سب دے کم سوار دا وہ صفت کرن لگے ہاں آن دی شرم مینو جو حال ساڈے کردار دا اے قسم رب دی کر تباہ دیندا پر منہ یار دا یار تے کون کسے کول آمدا قسمت لیاوے ٹور دانا پانی اپنا ہاتھ کا درد ڈور وہ گلاں کرنیاں سوکھیاں مردا اوکھے پالنے بول تو شعر لکھا ایک رات سی راز محبتاں دا نسی آماں دی سمجھ آن والا سدیا طالب تے پہنچ مطلوب گیا جبریل سی صد لا جان والا بازے آخ دے بنا دروازے تھیں کیویں گیا سی عرش تے جان والا امبر عقل نو کیے دخل تھے جانے جان والا یا لا جان والا کہ رب ایک محبوب دے دم بدلے ساری دنیا نو گل پا بیٹھا ایسا یار دا دیس پسند آیا اپنا گھر وی اوتھے ہی بنا دے پورا ملائک سرکار دے رستے وچ کھڑیاں سرکار دا استقبال کردیاں نے لینا دینا برات دا جگ جیندیاں دے میلے دماں دا وسا کو نی قابل گور آؤ ساریاں اورانی نبی دا رل مل سے راہ گئیے آؤ ساریاں اورانی نبی دا رل مل سے راہ گئیے آج رات مراج دیے رات مراج دیے کملی والے دی زیارت پائیے آؤ ساریاں اورانی نبی دا رل مل سے راہ گئیے آؤ ساریاں اورانی نبی دا Yeah.
ਜਿਹੜੀਆਂ ਖੜੀਆਂ ਸੀ ਨਬੀ ਗੱਲ ਵਿੱਚ ਕੀਤੀਆਂ ਹੜੀਆਂ ਸੀ ਉਹ ਤਸੱਲਿਆ ਲਾ ਦੀਆਂ ਲੜੀਆਂ ਸੀ ਉਹ ਤਸੱਲਿਆ ਲਾ ਦੀਆਂ ਲੜੀਆਂ ਸੀ ਗੱਲ ਆਰੂ ਫੁੱਲਾਂ ਦੇ ਪਾਈਏ ਆਓ ਸਾਰੀਆਂ ਉਰਾਂ ਨੇ ਨਬੀ ਦਾ ਰਾਜ ਵੇਲ ਸੇਰਾ ਗਾਈਏ ਆਓ ਸਾਰੀਆਂ ਉਰਾਂ ਨੇ ਨਬੀ ਦਾ ਰਾਜ ਵੇਲ ਸੇਰਾ ਗਾਈਏ ਅੱਜ ਰਾਤ ਬੋਲੀ ਆਲੀ ਮੌਲਾ ਸਰਕਾਰ ਦੇ ਕਸੀਦੇ ਦੇ